وہ بس جناب سروے کا نام سنا بھی گل سن جبریل وہ اصل ہوا ہے نا کہ حسین علیہ السلام تے اندر نے اپنی والدہ ماجدہ جھولی تو چل خیر ہے کوئی ایسی گل نہیں اے حسین دا جھولا پہ لیا سو تماس کر میرے شیعہ سنی احباب میری چٹی داڑھی ہے اگر میں عالم نہیں تو میں جاہل بھی نہیں مذاکر حسین میری رسپانسبلٹی ہے میں فرلو مار کے نہیں جانا جی منبر تے کھلوتا میں ہر لفظ کا ذمہ دار ہوں مت سویا پر نکلنے شروع یہ جو مارے سوتے ٹھا کر کے اڈے پھر ہوئی فکرہ مثلی جبریل نار لیا اس آخر خدا دا واسطہ ہی ہونے تینوں معافی ملی ہے اللہ واسطے چپ کر جا پر ہٹ جا مثلی اور شانتے گیا فرشتیاں دے وچ آکھے وہ سارے فرشتے ہوتے پیچھے پیچھے تے ہوتے ہیں بھجی جاندے انہیں کیا ہویا کہ اس کا پرے ہٹ جاؤ اس کا دستے صحیح وہ جو فطرس آکھے میں دساں فطرس آدھے جدو سیدان دے در ہوتے آیا ادو بھی بہار آ گئی نہیں یہ ٹوٹے ٹوٹے نعرے مار کے میرے موڈ خراب نہ کرو چھڑ کے چلا جاؤں گا پوری طاقت نہ اللہ بسم اللہ پوری یا علی اللہ تھوڑی نہیں کرے میں بسم اللہ کرا فطرت ذات جدو سیدان دے تر ہوتے آیا ادو دی بہار آ گئی جدو سیدان دے تر ہوتے آیا ادو دی بہار آ گئی جدو سیدان دے تر ہوتے آیا ادو دی بہار آ گئی جدو سیدان دے تر ہوتے آیا ادو دی بہار آ گئی جدو سیدان دے تر ہوتے آیا ادو دی بہار آ گئی فطرت کو لو پوچھیا معافی ملی ہے کہندے صدقے فطرت کو لو پوچھیا معافی ملی ہے کہندے صدقے فطرت آکے پاک بطول دے پتر حسین دے صدقے جدو پینگے دی میں ڈوری نو ہلایا ادو دی بہار آ گئی نہیں پوری طاقت نہ لا رہے حیدری آباد شاد رو جدو سیدان دے در ہوتے آیا ادو دی بہار آ گئی جدو سیدان دے در ہوتے آیا ادو دی بہار آ گئی جدو سیدان دے در ہوتے آیا ادو دی بہار آ گئی فطرت کو لو پوچھیا معافی ملی ہے کہندے صدقے فطرت کو لو پوچھیا معافی ملی ہے کہندے صدقے فطرت آکے پاک بطول دے پتر صدقے جدو پینگے دی میں ڈوری نو ہلایا ادو دی بہار آ گئی جب مانج کو پہ پھڑ کے اٹھی ذرا وہ جو نام بھی لیا بسم اللہ کرا ماما نے نا اللہ تو نہیں کرے تھوڑی میرے والد گرامی ذاکر عاشق حسین بی اے شہید تو ہم تو پتہ ہی پائی تو ہی وہ فوڈ ہی سن فوڈ دے محکمے مردان ساڑی تعیناتی ہو گئی تے نجم الحسن قراروی صاحب جنہاں 14 ستارے لکھی وہ ساڑے غریب خانے تے آندے سن وہ مسئلے تے بیٹھے ہوئے تے ابو نے کہا قبلہ نوکری میں دل نہیں لگ رہا انہوں نے کہا عاشق
آپ پر آئمہ کی نظر ہے. ابو آئے نوکری چھڑ دیتی استعفیٰ پہ اور پچھو لیٹر شیٹر آتے رہے کہ تمہیں نہیں کریں گے چول کھا لیں تو پہلے تھا. دیکھو میرے والے میرے نانا ہی تحصیلدار سے کوئی نہ میری خالہ آئے انہوں نے کہا عاشق ایک ہی تھا ہی بیٹا تھلے بیٹھو تھلے بیٹھو ایک ہی تھا ہی بچے بھوکے مارے نوکری سی. وہ میرے امی تو بڑے سن تھے انہوں نے کہا باجی تسی فکر نہ کرو کوئی ایسی گل سال نہیں گزریا پھر گڈیاں پھر لنگر وہ آئے تے اگے ماشاءاللہ دسترخوان چل رہا. انہوں نے کہا عاشق کیتا کی ہو؟ انہوں نے کہا باجی تن کی دساں آؤ نیڑے آج تن میں گل دساں ہاذا من فضل ربی او ہائی مجبوری تنخواہ تے روٹی بھی ہو نہیں سکتی پوری. بسم اللہ کرا اڑی اللہ نے کرے مالک تنو سلامت رکھے بزرگ فرمان لگے ہاذا من فضل ربی او ہائی مجبوری تنخواہ تے روٹی بھی ہو نہیں سکتی پوری. ہاذا من فضل ربی او ہائی مجبوری تنخواہ تے روٹی بھی ہو نہیں سکتی پوری. سروس دے مال تو میرا جی دل گھبرایا سروس دے مال تو میرا جی دل گھبرایا دیکھے استعفیٰ میں اپنے وارث دے کر آیا سایہ جدوں دا چا ذکر بنایا ادوں دی بہار آ گئی. تہاڈی کیا بات ہے محسن اللہ بزرگاں دا ہمشیرہ میری دا بہن دا سایہ سلامت رکھے. میں تو عرض کیتا کہ میں 22-25 ملکان گیا باہر پڑھا جی بھائی جڑا بندہ بندے دا پتر ہے نا وہ حسین دی عظمت دا قائل ہے. میں گلاسکو لائیو چل رہی ہے مجلس لندن چرچ چ مجلس پڑھی جتھے عیسائیاں دے پاپ بیٹھے سن چٹے کپڑے اور جڑے ساڑھے مومنین سن گلاسکو دے جنہیں میں نے دعوت دیتی سی انہوں نے کہا اپنے ذاکر کو لے کے آؤ ساڑھے چرچ پڑھے میں اتھے پڑھیا پھر حسین کتھے نہیں یہ تو ذرا سوچو نا پائی خدا پاک دی قسم پائی جان ظلمہ اگے کنج اڑی دا 10 حسین گیا. دیکھو نا میری بھیناں بچیاں نکل وہ نکل جا بچہ ہے لے کے فیڈر پہ آندے پہ لے کے بیٹھی گرمی اللہ سکھ ویکھے میرے تھی بھائی جان میں ذاکر ہوں میرا منصب ایسا ہے سیدزادی میری ماں جی باقی میری بھیناں جی تیاں جی میرا منصب ایسا ہے بیٹا فیڈر پہ آندے وہ بیٹھ وہ باجی وہ ماں جی وہ بزرگ بیٹھ اے بزرگ بیٹھ او بزرگ بیٹھ او بابا جی تشریف فرما اللہ تھوڑا سایہ سلامت اسی کو ویلی ہیں شیعہ سنی سارے آ کے بیٹھے کوئی تمیز نہیں. او ظلمہ اگے کنج اڑی دا 10 حسین گیا تائیوں ساڑھے لونوں دے وچ بس حسین گیا. ظلمہ اگے کنج اڑی دا 10 حسین گیا تائیوں ساڑھے لونوں دے وچ بس حسین گیا. قبلہ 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 بزرگوار بیٹا جی فلک ڈگے یا دھرتی پاٹے دین نو کوئی خطرہ نہیں کیوں لا الہ دے پیچاں دے نال کس حسین گیا. پاڑی اللہ اوئے میں قبلہ صاحب تو پھر میں کیوں نہ کھاں ذکر ہو رہا ہے جا بجا حسین دا خود خدا بھی ہے مدا سرا حسین دا
ذکر ہو رہا ہے جا بجا حسین دا خدا بھی ہے مدہ سرا حسین دا ذکر ہو رہا ہے جا بجا حسین دا خود خدا بھی ہے مدہ سرا حسین دا سوچ ہو رہا ہے جا بجا حسین دا خود خدا بھی ہے مدہ سرا حسین دا سوچ سوچ کے اخیر میں سوچیا سوچ تو بلند ہے مرتبہ حسین دا اللہ کراؤں کھڑی اللہ زندگی کرے یار سہ معاشر ٹولیاں دے ٹولے آسن ایک ٹولا اپنی کارگزاریاں تے لجائے لجائے شرمائے شرمائے ٹردے آسن نظر پوسی مادر حسین دی میری مخدومہ دی محمد دی دھی دی میری مخدومہ سر تو چادر لہا کے ہاتھ تے رکھ کے آسمان دے پاسے ودا کے اکسی خالق مالک اے ماتمی دے ازادار سارے اے ماتمی دے ازادار سارے پتر دے باغ مینو لگ دن پیارے پتر دے باغ مینو لگ دن پیارے میرے اللہ تینو واسطہ حسین دا بخش دے سارا قافلہ حسین دا میں بسم اللہ کراؤں میں بسم اللہ کراؤں میں بسم اللہ کراؤں میں نو یقین ہے میں بسم اللہ کراؤں میرے اللہ تینو واسطہ حسین دا بخش دے سارا قافلہ حسین دا میں نو یقین ہے جو میری مخدومہ اللہ پاک نو حسین دا واسطہ دے سی اللہ سانو گناہگاراں نو بخش دے سی کیوں حسین کام ہی ایڈا وڈا کیتا ہے میں بسم اللہ کرا تینو پتر پیارے نو حسین نو پیارے نہ ہم قبلہ سائیں پتر نو کنڈا چب جائے پیو ساری رات ماں ساری رات نہیں سمدھی آویختے صحیح حسین ویخ کونے اکبر دلاشے خاموش بیٹھائے اکبر دلاشے خاموش بیٹھائے اکبر دلاشے خاموش بیٹھائے برش جہت بگے باہوش بیٹھائے برش جہت بگے باہوش بیٹھائے آکے کربلا چکبریا حسین دا ویخ ابراہیم حوصلہ حسین دا میں بسم اللہ کراؤں اللہ کدی رو سوائے کہ میں حسین دے میں فقیر دی دعائے پتر کو جا ہوئے پتر سونا ہوئے پتر لائق ہوئے پتر نہ لائق ہوئے میں بسم اللہ اے ماں نو پوچھیا پیو نو پوچھ جس دا پتر ہے تے حسین دا پتر تے کائنات نالو سونا ہائی قبلہ میں کی میں پڑھا ہم شکل نبی دے والدی قیمت او پوچھے جے کوئی لیلہ تو شبیر دے پتر دا پاک پسینہ ہایا مہنگا کل دنی میں بسم اللہ کرا کل دنیا او اکبر دی لاش دے کول کھلو گے تے پوچھا لیلا دی کبرا تو کیڑی گل میں زخمی پتر دا منہ چمڑائے ذرا پوچھ دے آن دی یا حسین او اکبر دی لاش دے گول کھلو گے تے پوچھ لیلا دی کبرا تو میں زخمی پتر دا منہ چمڑائے ذرا پوچھ دے آن دی او اکبر دی لاش دے گول کھلو گے تے پوچھ
پوچھا لیلا دی کبرا تو کیڑی گل میں زخمی پتر دا منہ چمنے ذرا پوچھ دے میں بسم اللہ کرا کدی نو سوا کے میں حسین دے اللہ پترا نے سکھ میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا تھوڑی محبت وے کہ میں بسم اللہ کرا بھائی جان اللہ پتران سے سکھ ویکھو میری ماواں میری بہناں اللہ بچیاں دے سکھ ویکھو تھوڑی محبت ویکھ کے ایک اور بند پڑھن لگا دو کٹھے ہوئے پتر حسین چاہے وہ وچ کربل دے میدان ایک قاسم پتر سہریاں والا دوجا سونیاں دا سر قاسم دی لاش کو انج چاہے تے جی میں کاری چاہے قرآن نے معاف کر دینا اکبر کو چھیندیا ڈھل لگ گئی پیو بڑھڑا پتر رو کے آدھر تے چاہے پہ گیا ہو گئی میری نوکری سائیں قبول فرمان میں 30 سال ابو نہ پڑھائے اے بزرگ بیٹھے نے سب نو پتہ ہے 22 سال میں نے ہو گئے نے خود پڑھ دیا میری پائی جان 22 سالہ ذاکری حسین دی مظلومی دا اس تو بڑا لفظ کوئی نہیں میں علماء دی قسم ہے کہ میں پڑھنے لگا زمیندار بندے بیٹھے ہو میں کس طرح پڑھا طوفان دے وچ جیویں درختہ تو او پھل ترٹ کے خاک تے ڈھاندا اوے امت لہایا علی اکبر کو ڈٹھا پیو نے زینتوں او لگے پتر جوان کو پھل برچیدہ تے پیو کرسیاں تے نہیں باندھا ودا پوچھ دے پتر دے قاتل تو میں کو اکبر نظر نہیں او میری اکھاں دا نور گموگے میں صدقے جاواں اکبر دین تجھنے حسین منہ دے بھار ڈٹھن بابا جی پھر اٹھن پھر جھنن منہ تے پٹ کے آدن ہائے میرا جوان